سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام۔ پاک ہے او ذات جس نے سیر کرائی اپنے بندے محمد صلی اللہ علیہ وسلم نو لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی، راتوں رات مسجد حرام تو لے کے مسجد اقصی تک، الذی بارکنا حولہ، او ذات جس نے اس کا چار چفیرا برکت والا بنا دیتا ہے، لنریہ من آیاتنا، تاکہ دکھائیے اسی اس نو اپنی قدرت دی نشانیاں، انہ هو السمیع البصیر، بے شک اللہ پاک سننے والا اور دیکھنے والا ہے۔ سامعین محترم، اللہ رب رحمان دی حمد و ثنا دے بعد درود و سلام آمینہ دے لال پے کرے حسن و جمال، صاحب شرف و کمال، پیغمبر بے مثال اور پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے حمد و ثنا اور درود و سلام دے بعد واجب القدر واجب الاحترام معزز سامعین و سامعات، محترم حاضرین و ناظرین، رجب دا مہینہ جاری و ساری ہے، آخری دن نے اس مہینے تو بعد شعبان دا مہینہ اور اس دے بعد پھر رمضان المبارک دا مہینہ۔ تو اے مہینہ رجب دا جڑا جا رہا ہے، یہ انہاں مہینیاں دے وچوں وے جنہاں نو حرمت والا مہینہ کہا جاندا ہے۔ اسلامی مہینیاں دے وچوں 4 مہینے حرمت والے نے، ذوالقعدہ، ذوالحجہ، محرم اور رجب۔ اس رجب دے مہینے دے اندر حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی وفات بھی ہوئی ہے، اور اس رجب دے مہینے دے اندر امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو معراج بھی ہوئی ہے، اور ایسے مہینے دے اندر مدارس دے اندر
بخاری شریف دی آخری حدیث تے درس بھی دتا جاندا ہے۔ حدیث دی سب تو بڑی کتاب اصح الکتب بعد کتاب اللہ صحیح البخاری۔ قرآن پاک دے بعد اگر سب تو صحیح کتاب ہے او صحیح بخاری شریف ہے۔ بخاری شریف دا مدارس دے اندر اختتام ہوندا ہے، اس مہینے دے اندر ایدی آخری حدیث نو بیان کیتا جاندا ہے، ایدے تحت درس دتا جاندا ہے۔ او حدیث جس لفظ تو شروع ہوندی ہے او الفاظ کی نے؟ سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم۔ اس حدیث نو بیان کیتا جاندا ہے، ایدا آغاز لفظ سبحان تو ہویا ہے۔ تو میں آج انشاءاللہ تواڈے سامنے خطبہ جمعہ دے اندر لفظ سبحان اللہ دی فضیلت اور اہمیت نو بیان کراں گا کہ لفظ سبحان دے اندر کنی پاور ہے، لفظ سبحان اللہ دی کنی عظمت اور کنی شان اور کننا مقام ہے۔ اسے واسطے اللہ پاک نے نبی محترم علیہ السلام نو جیڑی معراج کروائی ہے، واقعہ معراج نو شروع کیتا ہے تو اللہ پاک نے اسے لفظ سبحان تو ہی کیتا ہے۔ کتھے لکھی ہے؟ اللہ فرماندے نے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ اللہ نے معراج دا واقعہ شروع کیتا تے لفظ سبحان تو کیتا، سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام۔ سبحان یعنی پاک ہے او اللہ، سبحان الذی پاک ہے او ذات جن نے سیر کرائی اپنے بندے محمد نو صلی اللہ علیہ وسلم نو، لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی، راتوں رات مسجد حرام تو لگ کے مسجد اقصی تک، الذی بارکنا حولہ او ذات جنہیں او دا چار چفیرہ برکت والا بنا دیتا ہے، لِنُرِيَهُ مِنْ آیاتنا تاکہ دکھائے اس نو اپنی قدرت دیاں نشانیاں، اِنَّهُ هُوَ السَّمِيعُ الْبَصِيرُ۔ کیونکہ اللہ پاک سننے والا بھی ہے تے اللہ دیکھنے والا بھی ہے۔ اللہ نے واقعہ معراج نو شروع فرمایا تے لفظ سبحان تو شروع فرمایا۔ لفظ سبحان اللہ دی بڑی عظمت ہے، لفظ سبحان اللہ دا بڑا مقام تے بڑی فضیلت ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اللہ ذوالجلال والاکرام دی دنیا دے اتے جنیاں بھی کوئی چیزاں نے اے دے اندر جو کچھ بھی ہے، زمینہ آسمانہ دے اندر جیڑی شے بھی ہے وے، اس ہر چیز رب دی تسبیح بیان کر دی ہے۔ زمینہ آسمانہ دے اندر جو کچھ بھی ہے وے، ساری دی ساری ہر چیز جیڑی ہے او تسبیح بیان کر دی ہے، لفظ سبحان اللہ پڑھ دی ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے اپنے قرآن دے اندر اس بات نو بیان کر دیتا ہے۔ اللہ فرماندے نے سبح للہ ما فی السماوات وما فی الارض، سبح للہ ما فی السماوات والارض، لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ اللہ فرماتے ہیں سبح للہ۔ قرآن پاک دے اندر
چار پانچ صورتاں ایسیاں نے جنہوں اللہ نے شروع کیتا تے سبح للہ تو یا یسبح للہ ما فی السماوات والارض، اس نام تو اللہ نے شروع فرمایا سبح للہ یسبح للہ. اے دا معنی کی ہے، اے دا مطلب کی ہے؟ سبح للہ ہے تسبیح بیان کر دیے. ہر چیز جو کچھ زمین آسمانہ دے اندر ہے، یسبح للہ دا معنی بھی یہ ہوئی ہے کہ زمین آسمانہ دے اندر جو کچھ بھی ہے وے وہ اللہ دی تسبیح بیان کر دے. زمینہ تے آسمانہ دے اندر جو کچھ بھی ہے، چرند نے، پرند نے، انسان نے، حیوان نے، نباتات نے، جمادات نے، خشکی ہے، تری ہے، پہاڑ نے، جناب پرندے نے، چرندے نے، ہر چیز جڑی ہے وہ اللہ دی تسبیح بیان کر دی ہے. اللہ فرماندے نے وَإِن مِّن شَيْءٍ إِلَّا يُسَبِّحُ بِحَمْدِهِ وَلَكِن لَّا تَفْقَهُونَ تَسْبِيحَهُمْ. اللہ فرماندے نے زمین آسمانہ دی اندر ہر چیز جڑی ہے میری تسبیح بیان کر دی ہے. وَلَكِن لَّا تَفْقَهُونَ تَسْبِيحَهُمْ. اللہ فرماندے نے لیکن تانوں انہاں دی تسبیح دا پتہ ہی نہیں لگدا، تسی انہاں دی تسبیح نو سمجھدے نہیں، تسی انہاں دی تسبیح نو پہچان دے نہیں کہ ہر چیز اللہ دی تسبیح کیویں پڑھ دی ہے. صبح دا ٹائم ہوندا ہے، چرند پرند اپنے مکاناں دے وچوں محلاں دے وچوں نکلدے نے، اپنیاں کھڈاں دے وچوں نکلدے نے، اپنے آلنیاں دے وچوں نکلدے نے. ہر پرندہ، ہر جانور اپنی اپنی بولی دے اندر، اپنی اپنی زبان دے اندر بولدا تے ترانے پڑھدا ہے. اسی سمجھنے ہاں یہ چڑیاں چہک دیاں نے پیاں، جانور بول دینے پے، لیکن یہ حقیقت وچ رب دیاں تسبیحاں بیان کردے ہوندے نے. یہ حقیقت وچ رب دیاں ثناواں بیان کردے ہوندے نے. یعنی ہر چیز دی زبان تے رب دی تسبیح ہوندی ہے. ہر چیز دی زبان تے یہ الفاظ ہوندے نے کہ سبحان اللہ، سبحان اللہ، اللہ دی تسبیح بیان کردے نے. سبحان اللہ، سبحان اللہ. لفظ سبحان اللہ انی عظمت والا جملہ ہے، یہ بڑی شان تے فضیلت والا یہ جملہ ہے. لفظ سبحان اللہ یہ ہر چیز ہی پڑھ دی ہے. اللہ نے آدم علیہ السلام دنیا تے بھیجے ہے. آدم نبی تو لے کے تے عیسیٰ علیہ السلام تک، عیسیٰ علیہ السلام تو لے کے آمنہ دے لال تک سارے نبی جڑے نے وہ بھی سبحان اللہ ہی پڑھ دے آئے نے. انہاں دی زبان تے بھی سبحان اللہ ہی جاری رہے ہے. جس وقت حضرت آدم علیہ السلام نو اللہ ذوالجلال نے پیدا فرمایا، حضرت آدم علیہ السلام پیدا ہوئے. حضرت آدم نو اللہ ذوالجلال والاکرام نے پیدا کر کے فرمایا کہ یہ سب تو پہلے فرشتیاں نو پیدا کیتا ہے. فرشتیاں نو پیدا کر کے اللہ فرماندے نے میرے فرشتیو میں آدم نو پیدا کرن لگا واں، میں آدم نو بنان لگا. تے فرشتے کہن لگے اللہ آدم نو پیدا کرن دی لوڑ کی، اسی جو ہیں واں تیری تسبیح بیان کرنے ہاں، اللہ تیریاں حمداں ثناواں اسی بھی بیان کرنے ہاں. تے اللہ تینوں آدم نو پیدا کرن دی لوڑ کی پہ گئی ہے. اللہ تو آدم نو پیدا کریں گا، انسان پیدا ہون گے، یہ آپس میں لڑائی جھگڑے کرن گے، فتنہ فساد ہوئے گا، خون خرابہ ہوئے گا. اللہ اسی جو ہیں وہ تیری تسبیح پڑھن واسطے. اللہ فرماندے نے اے میرے فرشتیو انی عالم ما لا تعلمون، اے میرے فرشتیو جو میں جاننا تسی نہیں جان دے، جو میرے علم وچ ہے وہ تواڈے علم وچ کوئی نہیں. اللہ نے حضرت آدم علیہ السلام نو پیدا فرمایا، پیدا فرما کے پھر دنیا دیاں چیزاں جڑیاں نے انہاں نو پیدا فرمایا. دنیا دا ساز و سامان، برتن وغیرہ اللہ نے پیدا کیتے. کوئی ہانڈی، کوئی ڈوئی، کوئی چمچا، کوئی توا، کوئی پرات، اس قسم دے جس وقت برتن پیدا ہوئے نا، برتن بنے تے اللہ فرماندے نے فرشتیو تسی آندے سو کہ آدم نو پیدا کرن دی لوڑ کوئی نہیں. ہن دسو تے صحیح ہے نا چیزاں دے نام کی نے؟ اے چیز جڑیاں چیزاں پیدا ہوئیاں نے انہاں دا نام دسو. ہن فرشتیاں دی جانے بلا فرشتے کھاندے کوئی نہیں، پیندے کوئی نہیں، انہاں دا انہاں چیزاں نال تعلق
کوئی نہیں. تے فرشتے آندے نے اللہ سانو انہاں چیزاں دا کوئی علم نہیں. جس وقت اللہ فرماندے نے دسو انہاں چیزاں دے نام کی نے, تے فرشتیاں دی زبان تے جڑے لفظ آئے نے او کی نے. آندے نے قالوا سبحانکا قالوا سبحانکا لا علم لنا الا ما علمتنا. اے اللہ تو پاک ہے. فرشتیاں دی زبان تے کیڑا لفظ آیا؟ سبحانکا. اے ہوئی گل میں بیان کرنا چاہنا کہ ہر چیز دی زبان تے لفظ سبحان ہے. قالوا سبحانکا لا علم لنا. جدو بندے دی عقل جواب دے جائے, جتھے بندے دی سوچ تے عقل دی انتہا ہوندی ہے اتھو رب دی قدرت دی ابتدا ہوندی ہے. قالوا سبحانکا لا علم لنا الا ما علمتنا. عرشاں والیا تو پاک ہے, سانو کسے چیز دا علم کوئی نہیں مگر جو تو سانو علم عطا کر دے میں او دائی سانو علم ہے. انکا انت العزیز الحکیم. کیونکہ اللہ تو جاننے والا تے حکمتاں والا ہے. فرشتیاں دی زبان تے بھی کی لفظ آیا؟ قالوا سبحانکا. سبحان اللہ. اے نبی آدم دے وقت دی گل ہے. اگے چلنا جناب یونس علیہ السلام دی گل سناواں. جدوں جناب مچھلی دے پیٹ وچ چلے گئے, مچھلی دے پیٹ وچ چلے گئے, 40 دن تک مچھلی دے پیٹ دے اندر رہے نے. ہن اندھیرے ہی اندھیرے نے, ظلمات ہی ظلمات نے. انہیں اندھیریاں دے اندر حضرت یونس علیہ السلام نے کی پڑھیا؟ لا الہ. کی پڑھیا؟ لا الہ الا انت سبحانکا انی کنت من الظالمین. حضرت یونس علیہ السلام مچھلی دے پیٹ وچ پڑھ دینے لا الہ الا انت سبحانکا انی کنت من الظالمین. یونس نبی نے مچھلی دے پیٹ وچ پڑھیا اللہ تیرے علاوہ اور کوئی نہیں. سبحانکا سبحانکا. اللہ تو پاک ہے, اللہ تو پاک ہے. 40-41 دن حضرت یونس نبی نے مچھلی دے پیٹ وچ سبحان اللہ پڑھ دے رہے, سبحانکا پڑھ دے رہے. اللہ نے پھر جناب یونس نبی نو مچھلی دے پیٹ وچوں نجات عطا کر دیتی. مچھلی دے پیٹ وچ سبحان اللہ پڑھ رہے, سبحانکا سبحانکا. تے مچھلی دے پیٹ وچ رب نو پاک آکھیا. رب نے حضرت یونس نبی نو مچھلی دے پیٹ وچوں پاک کر کے جڑا باہر کٹ دیتا ہے تے رہائی تے نجات عطا کر دیتی ہے. اینو آندے نے سبحان, اینو آندے نے سبحان اللہ. اے تے نبی یونس دی گل ہے. جناب موسیٰ علیہ السلام دی گل سناواں. حضرت موسیٰ علیہ السلام جس وقت گئے نے کوہ طور تے کہن لگے عرشاں والے ربا تیری آواز کڈی پیاری ہے, اللہ تو آپ کڈا کو پیارا ہوئیں گا. تے گلاں کردے رہے. حضرت موسیٰ علیہ السلام رب دے بڑے لاڈلے پیغمبر سن. کہن لگے اللہ تیری آواز کنی پیاری ہے, تو آپ کننا کو پیارا ہوئیں گا. حضرت موسیٰ علیہ السلام کہن لگے اللہ میں تینوں ویکھنا چاہنا, میں تیرے نال ہم کلام ہونا چاہنا, میں تینوں دیکھنا چاہنا, تیرے چہرے دی زیارت کرنا چاہنا. اللہ فرماندے نے موسیٰ تو مینوں ویکھ نہیں سکدا. اللہ نے قرآن وچ نقشہ کھچیا فلما جاء موسیٰ لمیقاتنا وکلمہ ربہ قال رب ارنی انظر الیک قال لن ترانی ولکن انظر الی الجبل فإن استقر مکانہ فسوف ترانی فلما تجلی ربہ للجبل. جس وقت موسیٰ علیہ السلام کوہ طور تے پہنچے کہنے لگے اللہ میں تینوں ویکھنا چاہنا, رب آرینی اللہ میں تینوں دیکھنا چاہنا. اللہ فرماندے نے موسیٰ لن ترانی تو مینوں ویکھ نہیں سکدا. نہیں اللہ میں تینوں ویکھنا. آکھیا پھر اے سامنے جڑا پہاڑ ہے نا اس پہاڑ وال ویکھی جا, اگر یہ پہاڑ سلامت رہا تے تو مینوں ویکھ لویں گا,
اگر یہ پہاڑ سلامت نہ رہا تے تو مینوں ویکھ نہیں سکدا۔ فلما تجلی ربہ للجبل جعلہ دکا، اللہ ذوالجلال نے اپنے نور دا تجلہ پہاڑ دے اتے پایا، نور دی تجلی پہاڑ تے سٹی تے پہاڑ جڑا ریزہ ریزہ ہو گیا۔ جناب موسیٰ علیہ السلام بے ہوش ہو کے زمین تے ڈگ پے، بے ہوش ہو کے زمین تے گر گئے۔ تے جس وقت ہوش آیا نا نبی موسیٰ نو، تے حضرت موسیٰ علیہ السلام نے کیا کھیا؟ قال سبحانکا، کیا کھیا؟ قال، میں جڑی گل سمجھا رہے ہیں سبحان اللہ ہے، قال سبحانکا۔ حضرت موسیٰ علیہ السلام فرماتے ہیں قال سبحانکا تبت الیک وانا اول المؤمنین۔ حضرت موسیٰ علیہ السلام فرماتے ہیں سبحانکا، اللہ تو پاک ہے، میں اپنی گل تے رجوع کرنا وا، میں تے مومن بندیاں دے وچوں ہاں۔ اللہ تیری گل ٹھیک ہے، تو آنا سے مینوں ویکھ نہیں سکدا، واقعی میں تیرے نور دی تجلی نہیں ویکھ سکیا، تے ربا میں تینوں کیویں دیکھ سکنا؟ اللہ دے چہرے دی زیارت دنیا تے کوئی نہیں کر سکتا۔ قیامت والے دن اللہ جنت دی اندر سب تو وڈی نعمت ہی عطا کرن گے تے اپنے چہرے دا دیدار عطا فرما دیں گے۔ جنتیاں نو ہر نعمت مل جائے گی تے اللہ فرمان کے جنتیوں دسو کوئی نعمت دی کمی ہے؟ وہ آکھن گے اللہ کوئی نعمت دی کمی نہیں، سانو اور کسے نعمت دی ضرورت ہی کوئی نہیں، انہیاں نعمتاں تو عطا کر دیتیاں نے۔ تے اللہ فرمان کے جنتیوں اجے تے تانوں میں کچھ بھی نہیں دیتا، انہیاں نعمتاں کھا ہنڈا لئیاں جے، اجے میں تانوں کچھ نہیں دیتا، اجے تے میں تانوں سب تو بڑی نعمت عطا کرن لگا واں۔ اللہ فرمان کے اے دنیا دے لوگو، میں اپنے پردے جڑے نے سارے ہٹا دینا وا، اج میں تانوں جنت دی سب تو بڑی نعمت عطا کرن لگا کہ میں تانوں اپنے چہرے دا دیدار عطا کرن لگا وا۔ سب تو بڑی نعمت جنت وچ یہ ہوئے گی کہ جنتیاں نو اللہ اپنا دیدار نصیب فرمائے گا۔ حضرت موسیٰ علیہ السلام نو اللہ نے اپنا دیدار نہ کروایا، نور دی تجلی پہاڑ تے پائی، پہاڑ ریزہ ریزہ۔ موسیٰ علیہ السلام نے آکھیا قال سبحانکا، اللہ تو پاک ہے، سبحان اللہ۔ اے نبی موسیٰ دی گل ہے، اگے چل جناب عیسیٰ علیہ السلام دی گل سناواں۔ قیامت والا دن ہوئے گا، حضرت عیسیٰ علیہ السلام نو اللہ زندہ کرن گے۔ اللہ فرمان کے اے میرے نبی عیسیٰ دس دے سینا، اَأَنْتَ قُلْتَ لِلنَّاسِ اتَّخِذُونِي وَأُمِّيَ إِلَٰهَيْنِ مِن دُونِ اللَّهِ، کیا تو لوکاں نو کیا سی مینوں تے میری ماں نو رب تے علاوہ معبود بنا لو، میرے علاوہ مینوں تے میری ماں نو رب بنا لو، معبود بنا لو۔ تے حضرت عیسیٰ علیہ السلام فرمان گئے قال سبحانکا، قال سبحانکا ان کنت قلتو فقد علمت تعلم ما فی نفسی ولا اعلم ما فی نفسک انک انت علام الغیوب۔ حضرت عیسیٰ علیہ السلام فرمان گئے قال سبحانکا، اے اللہ میں کوئی نہیں وکھیا، تو پاک ہے، اگر میں آندھا تے اللہ پھر بھی تو جاننا ہے، اگر میں نہ آکھاں تے پھر بھی تیرے علم وچ اللہ تو غیباں نو جانن والا۔ سبحانکا، اللہ تو پاک ہے، میں اپنی زبان تو اپنی قوم دیاں لوگاں نو یہ گل آکھی کوئی نہیں۔ حضرت عیسیٰ علیہ السلام سبحانکا کہہ کے رب دی دربار وچ بری ہو جان گے۔ جڑے عیسیٰ نبی علیہ السلام دی ماں نو رب کہن والے، عیسیٰ علیہ السلام نو رب دا بیٹا کہن والے، مریم نو رب دی بیٹی سمجھن والے، اوتھے گرفتار ہو جان گے، پھس جان گے۔ عیسیٰ نبی سبحانکا کہہ کے بری ہو جان گے۔ تے گویا کہ عیسیٰ علیہ السلام قیامت والے دن بھی آکھن گے سبحانکا، اللہ تو پاک ہیں۔ جس وقت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ تے بہتان لگا، عبداللہ بن ابی منافق نے اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ تے بہتان لا دیتا۔
تو پھر نبی علیہ الصلوۃ والسلام تے وحی نازل ہوئی. اللہ نے اما جی عائشہ دی شان وچ آسمانہ تو 17 آیتاں نازل فرما دیتیاں. ان آیتاں دے آخر تے اللہ نے اس بات نو بیان کیتا کہ سبحانک ھذا بہتان عظیم. فرمایا میرے محبوبہ انہاں لوگاں نو اے قرآن پڑھ کے دس دیو سبحانک ھذا بہتان عظیم. اللہ تو پاک ہے، اے جڑا عائشہ تے بہتان لگا ہے اے بڑا وڈا بہتان ہے، اے تے بہتان عظیم لگا ہے. سبحانک اللہ دی ذات پاک ہے تے اللہ دا نبی بھی پاک ہے تے نبی دی بیوی عائشہ بھی پاک ہے رضی اللہ تعالی عنہا. اتھے بھی لفظ سبحانک آیا. تے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی واری آئی. نبی علیہ الصلوۃ والسلام بھی اپنی زندگی دی اندر سبحانک سبحان اللہ اپنی زبان تو پڑھ دے آئے، اپنی زبان تو سبحان اللہ کہندے آئے. ایک دن نہ مکے دے کافر کٹھے ہو کے آئے میرے تے تواڈے پیر و مرشد علیہ الصلوۃ والسلام کول تے آ کے نہ کچھ سوال کیتے. کہن لگے اے محمد صلی اللہ علیہ وسلم انہاں نے جڑے سوال جواب کیتے اللہ نے او دا نقشہ قرآن وچ کھچیا ہے. مکے دے کافر آ کے کی آندے نے وقالوا لن نؤمن لک حتی تفجر لنا من الارض ينبوعا او تکون لک جنت من نخیل وعنب فتفجر الانہار خلالها تفجیرا. مکے دے کافر آ کے کہن لگے اے محمد صلی اللہ علیہ وسلم اسی تیرے تے اس وقت تک ایمان نہیں لے آواں گے جب تک تو اپنے ہتھاں نال زمین وچوں پانی دا چشمہ جاری نہ کر دیویں یا تیرے واسطے زمین وچوں ایک کھجوراں دا باغ نہ اگ پوے تے انگوراں دا باغ نہ اگ جائے. فتفجر الانہار خلالها تفجیرا. تے یا پھر جناب ان باغاں دے درمیان وچ تو نہراں جاری نہ کر دیویں او تسقط السماء کما زعمت علینا کسفا. یا تو آسمان تو کوئی بدل دا ٹکڑا ساڈے اتے نہ گرا دیں او تاتی باللہ یا تو اپنے اللہ نو ساڈے سامنے نہ لے آئیں والملائکۃ قبیلا. تے فرشتے بھی اللہ دے نال آسمانہ تو زمین تے اتر دے آن ساڈیاں اکھاں دے سامنے زمین تے اللہ بھی اتر دا آئے تے فرشتے بھی اتر دے آن اسی پھر تیرے تے ایمان لے آواں گے. نال آندے نے او یکون لک بیت من زخرف تیرے واسطے ایک سونے دا ایک محل بھی ہونا چاہیے او ترکا فی السماء تے تو ساڈیاں اکھاں دے سامنے آسمانہ تے بھی چڑھدا نظر آئے تے آسمانہ تو جا کے پھر ایک پڑھی پڑھائی کتاب لکھی لکھائی کتاب لے کے تے ساڈے تے نازل ہو جائیں پھر اسی تیرے تے ایمان لے آواں گے. اگر لے آواں گے تد بھی اگر یہ نشانیاں تو ظاہر کر دے میں پھر بھی اسی مننا گے تے ایمان لے آواں گے نہیں مننا گے تے نہیں لے آواں گے. نبی علیہ الصلوۃ والسلام دے سامنے جدوں ایک کافراں نے یہ سوال رکھ دیتے ہن میرے نبی حیران نے پریشان نے کہ اے چیزاں تے میں اپنے ہتھاں نال جاری نہیں کر سکتا اے تے رب دی قدرت دا کرشمہ ہے. رب اگر چاہے تے میرے ہتھوں معجزات ظاہر کروا سکتا ہے لیکن اے تے رب دی قدرت دی نشانی ہے رب جو چاہے کر سکتا ہے. جدوں مکے والیاں سوال کیتے نے میرے مصطفیٰ نے ہن جواب کی دیتا ہے. آپ فرماتے نے اللہ سبحانہ تو فرمایا میرے محبوبہ قل اپنی زبان تو کہہ دیو. اللہ جی کی آکھاں فرمایا قل سبحان ربی تسی بھی کہہ دیو سبحان اللہ قل سبحان ربی. اے میرے محبوبہ اپنی زبان تو کہہ دیو سبحان ربی میرا رب پاک ہے حل کنت الا بشر الرسولا.
मेरे महबूबा तू कह दे मेरा रब पा के मैं ते रब दा बशर रसूल हाँ, हल कुन तो इला बशर रसूला, मैं ते अल्लाह दा बशर बंदा रसूल बन के आया। ये चीज़ां मेरे इख्तियार विच कोई नहीं जे, मैं ते उस रब दी जात ते जेड़ा तवक्कुल करने वाला, जेड़ा सुबहान रब्बी, मेरा रब जेड़ा पा के। देखो मक्के वाले ने जदों आके इन्ने सवाल कीते ने कि साडियां अखां दे सामने आसमानां ते चढ़ जा, लेकिन उदों मेरे नबी अपनी मर्जी नाल आसमानां ते नहीं जा सके। मेरे नबी ने आख्या सुबहान रब्बी, मेरा रब पा के मैं आप आसमानां ते नहीं जा सकता। और जदों रब ले जानते आया फिर मिनट ते सेकंड का एक हिस्सा भी नहीं लगा, फिर जनाब कोई वक्त भी नहीं लगा। अल्लाह जुल जलाल जदों ले जानते आए ने फिर अल्लाह फरमाते ने मेरे महबूबा उठ पै। अल्लाह जी की करा, फरमाया हुण तुहानू आसमानां ते बुलान लगा वा। सुबहान अल्लज़ी असरा बि अब्दिही लैलन मिनल मस्जिदिल हराम इलल मस्जिदिल अक़सा। हुण जदों रब ले जानते आया, रब कादर है ना, रब पाक है ना, जो चाहे रब कर सकता है। इत्थे भी अल्लाह ने आख्या सुबहान अल्लाजी, उत्थे मेरे महबूब ने आख्या फरमाया कुल सुबहान रब्बी, महबूबा तुसी भी कह दियो सुबहान रब्बी, मेरा रब पाक है। जदों इन्हां तुहानू आख्या तुसी अपनी मर्जी नाल आसमानां ते नहीं आ सके, हुण मैं जदों बुलांते आया महबूबा सुबहान अल्लाजी असरा। हुण उठ पो सुते रहन सिद्दीक फारूक होरी, तू फलकां ते आ जा चुप करके, बुर्राक ते चढ़ के लै लसरा तो को बोल सुना जा चुप करके। अकसा दे विच निशान कई जो बनाए मैं तेरे वेखन लई, अखां चुक चुक के वेंदे ने सारे नबी, दो को बोल सुना जा चुप करके। अखां चुक चुक के वेंदे नी सारे नबी, दो को रकतां पड़ा जा चुप करके। सुते रहन सिद्दीक फारूक होरी, तू फलकां ते आ जा चुप करके। जदों रब ले जानते आया फिर सेकंड भी लगा नहीं लगा, क्यों? सुबहान अल्लज़ी असरा, अल्लाह दी जात पाके जो चाहे कर सकती है। मेरे महबूब ने आख्या कुल सुबहान रब्बी, मेरा रब पाके हल कुन तो इल्ला बशर रसूला, मैं ते रब दा बशर इंसान हाँ, मैं रब दा बशर रसूल हाँ। पता ही लगा कि नबी पाक भी सुबहान अल्लाह पढ़ते सन, साडे नबी भी सुबहान अल्लाह पढ़ने वाले, अपनी जुबान तो लफ्ज़ सुबहान जारी करने वाले। मेरे ते तुहाडे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आप ते सुबहान अल्लाह पढ़दे ही पढ़दे उम्मत दियां लोगां नूं मेरे नबी ने सुबहान अल्लाह पढ़न दी तलकीन फरमा दी है। हदीस पाक दे अंदर मौजूद है, जग्गां दे पीर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने जेड़ा बंदा अपनी जुबान तो एक मरतबा सुबहान अल्लाह पढ़दा है, अल्लाह जुल जलाल उस बंदे वास्ते जन्नत दे अंदर एक खजूर दा दरख्त ला देंदे ने। एक मरतबा जेड़ा सुबहान अल्लाह पढ़दा है जन्नत विच ओहदे वास्ते खजूर दा दरख्त लग जांदा है, ते ओह खजूर दा दरख्त इतना बड़ा हुंदा है ओहद पहाड़ नालों भी वजनी, ओह जन्नत दे अंदर अल्लाह दरख्त लगा देंदे ने, ते ओहदा साया जेड़ा कदी मुक नहीं सकता। एक अरबी नस्ल घोड़े ते शाह सवार हो के ते दौड़ांदा रहे 70 साल तक वो घोड़ा दौड़ांदा रहे, लेकिन वो जन्नत में जेड़ा एक दरख्त लगदा है ओहदा साया नहीं मुक सकदा। एक दरख्त दा मुढ़ इन्ना है कि ओहदा साया जेड़ा घोड़े ते शाह सवार भी ओहदे साए नूं अबूर नहीं कर सकता। एक मरतबा सुबहान अल्लाह कहण नाल अल्लाह जन्नत दे अंदर दरख्त लगा देंदे ने, ते जेड़ा बंदा 33 मरतबा सुबहान अल्लाह पढ़ लैंदा है अल्लाह जुल जलाल उस बंदे दी सारे दिन दियां थकावटां दूर कर देंदे ने। अम्मा जी आयशा रजी अल्लाह तआला अन्हा घर दे अंदर मौजूद ने, हजरत फातिमा तो ज़हरा मेरे नबी दी बेटी वो भी घर दे अंदर मौजूद ने। एक जंग विचों बड़ा साजो समान आया, माल दौलत आई है, माल गनीमत आया, नबी अलैहिस्सलातु वस्सलाम वंडन वास्ते चले गए,
تقسیم کرنے واسطے چلے گئے، فجر تو لے کے زور تک، زور تو عصر تک، عصر تو مغرب تو عشاء تک نبی پاک نماز پڑھتے نے، پھر مال غنیمت ونڈنا شروع کر دیندے نے۔ عشاء دے ٹائم نبی علیہ السلام واپس گھر تشریف لے آئے تے نبی پاک دی بیٹی فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے، ابا جان جویں تسی سویرے کرو خالیت گئے سو، عشاء ویلے کر خالیت واپس آ گئے ہو۔ نی بیٹی فاطمہ کی گل ہے؟ فرمایا ابا جی سارا دن چکی پی پی کے میرے ہتھاں تے چھالے پہ جاندے نے، سارا دن کم کر کر کے میرے پٹھے رہ جاندے نے، اللہ میرے محبوب جی، اے میرے ابا جی تے جنگ وچوں بڑا مال آیا سی تے بڑے بڑے غلام آئے سن، ابا جی تسی ایک نکرانی جڑی ہے مینوں بھی خادم مینوں بھی دے دینا سی تاکہ میرے گھر دا کام کاج بھی کردا۔ نبی علیہ السلام فرماندے نے بیٹی فاطمہ تینوں گھر وچ نکرانی رکھن دی ضرورت ہی کوئی نہیں، کام کاج گھر دے آپ کریا کر، ابا جی میں تھک جانی ہاں۔ فرمایا بیٹی سارا دن جدوں چکی پی پی کے تھک جائیں تے اپنے بستر تے لیٹ جائیں تے 33 مرتبہ پڑھ لیا کر سبحان اللہ، 33 مرتبہ پڑھ لیا کر الحمدللہ تے 34 مرتبہ پڑھیا کر اللہ اکبر۔ جدوں اے پڑھ لویں گی اپنے جسم تے پھونک مار لائیں گی، اللہ سارے دن دیاں تھکاوٹاں دور کر دے گا۔ آپ نے فرمایا تینوں خادم نوکرانی رکھن دی ضرورت کوئی نہیں فاطمہ، اے سوکھا جیا وظیفہ ہے سبحان اللہ الحمدللہ اللہ اکبر، اے پڑھ لیا کر تیرے سارے دن دیاں تھکاوٹاں دور ہو جان گیاں۔ کیوں؟ اے دے اندر لفظ سبحان اللہ آیا ہے، سبحان اللہ لفظ دے اندر پاور بڑی ہے، لفظ سبحان اللہ دے اندر قدرت بڑی ہے، اے دے اندر شان تے عظمت تے مقام بڑا ہے۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ لفظ دے اندر شان تے مقام بڑا ہے۔ دوسری حدیث دے اندر نبی محترم علیہ السلام نے فرمایا من قال سبحان اللہ و بحمدہ فی یوم 100 مرہ، جڑا بندہ دن دے اندر 100 مرتبہ اپنی زبان تو پڑھدا سبحان اللہ و بحمدہی، اللہ ذوالجلال اس بندے دی زندگی دے گناہ انج معاف کر دیندے نے، خطت عنہ خطایاہ وان کانت مثل زبد البحر۔ فرمایا اگر اس بندے دے گناہ سمندر دی جھگ دے برابر بھی ہون گے اللہ او بھی معاف فرما دیں گے۔ سمندر دی جھگ دے برابر بھی بندے دے گناہ نے نا، صغیرہ گناہ جڑا بندہ 100 مرتبہ دن وچ پڑھدا ہے سبحان اللہ و بحمدہ، صرف انہیں الفاظ پڑھدا ہے سبحان اللہ و بحمدہ، اللہ تو پاک ہیں اپنیاں تعریفاں دے نال، اللہ تو پاک ہیں مبرہ ہیں منزہ ہیں۔ نبی پاک فرماتے ہیں اللہ سمندر دی جھگ دے برابر بھی ہون اس بندے دے گناہ تے اللہ معاف فرما دیندے نے۔ کیوں معاف کر دینے؟ لفظ سبحان دی وجہ تو، سبحان اللہ و بحمدہ دی وجہ تو اللہ سمندر دی جھگ دے برابر گناہ معاف فرما دیندے نے۔ تیسری حدیث نبی علیہ السلام فرماندے نے من قال سبحان اللہ العظیم و بحمدہ، جیڑا بندہ اپنی زبان تو پڑھ دے سبحان اللہ العظیم و بحمدہ غرست لہو نخلۃ فی الجنہ، اللہ اس بندے نو ایک مرتبہ پڑھن دے بدلے وچ جنت دے اندر کھجور دا درخت اگا دیندے نے۔ سبحان اللہ سبحان اللہ العظیم و بحمدہ، جڑا بندہ ایک مرتبہ پڑھدا ہے جنت وچ اللہ کھجور دا درخت لگا دیندے نے، تے جنت دی زمین جڑی ہے بڑی زرخیز ہے۔ جدو نبی پاک علیہ السلام معراج دی رات گئے سن آسمانہ تے حضرت ابراہیم علیہ السلام نال ملاقات ہوئی، کہن لگے محبوبہ واپس جاؤ گے اپنی امت دے لوگاں نو میرا سلام کیا جے، نالے میرا پیغام دیا جے کہ جنت دی زمین بڑی زرخیز ہے لیکن ہے خالی خالی ہے، سبحان اللہ پڑھیا کرو اللہ تواڈے واسطے جنت وچ درخت لا دین گے۔ ایک مرتبہ پڑھیا جنت وچ کھجور دا درخت لگ جاندا ہے۔ ایتھے ہی بس نہیں، لفظ سبحان دے اندر انی قدرت ہے، انی پاور ہے، انی شان تے عظمت ہے۔ ایک کلمات بڑے وزنی نے،
بخاری شریف دی آخری حدیث اس مہینے دے اندر ہر مدرسے دے اندر بیان کیتی جاندی ہے، کیونکہ بخاری شریف دا آخری حدیث بخاری مکمل ہوندی اس مہینے دے اندر۔ مدارس دے اندر تقریب بخاری دا انعقاد ہوندا ہے۔ اج بھی ساڈی مادر علمی جامعہ اسلامیہ گجرانوالہ دے اندر تقریب صحیح بخاری ہو رہی ہے۔ بخاری شریف دی آخری حدیث تے شیوخ درس دے رہے نے، اس آخری حدیث دی اندر بھی انہوں بھی رب نے شروع کیتا تے لفظ سبحان تو شروع کیتا ہے۔ حدیث دی الفاظ کی نے کلمتان خفیفتان علی اللسان ثقیلتان فی المیزان حبیبتان الی الرحمن سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم۔ نبی پاک فرماتے ہیں کلمتان، دو کلمے ایسے نے، خفیفتان علی اللسان، زبان تے بڑے ہی ہلکے نے، حبیبتان الی الرحمن، رحمان نو بڑے ہی پسند نے، ثقیلتان فی المیزان، ترازو دے اندر بڑے بھاری نے، بڑے وزنی نے۔ او کلمے کیڑے نے؟ سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم۔ یہ کلمات ایسے بہترین کلمات نے جڑے رب نو بڑے پسند نے، ترازو وچ بڑے بھاری نے، رب دے ہاں بڑی عظمت والے نے، بڑے وزن والے نے۔ جڑا بندہ انہاں نو پڑھدا ہے اللہ انہوں بے شمار بے حد و حساب نیکیاں عطا کر دیندے نے۔ کیوں عطا کر دینے؟ سبحان دی وجہ تو، لفظ سبحان، سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم۔ جس وظیفے دے شروع تے لفظ سبحان آ جائے اس وظیفے دی عظمت اور شان بڑی زیادہ ہو جاندی ہے۔ ایک اور وظیفہ نبی علیہ السلام نے بیان فرمایا، میرے نبی دی پیاری بیوی حضرت جویریہ رضی اللہ تعالی عنہا فجر دی نماز پڑھ کے تے اپنے مسلے تے بہ جاندیاں، سورج طلوع ہون تک وظیفے پڑھ دیاں رہندیاں، ذکر اذکار کر دیاں رہندیاں۔ ایک دن نبی علیہ السلام نے پوچھیا، نہیں جویریہ انی دیر کی پڑھ دی رہنی ہے؟ نماز پڑھ کے تے سورج طلوع ہون تک مسلے تے ہی بیٹھی رہنی ہے؟ کہنے لگیاں، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں ذکر اذکار ورد وظیفے پڑھ دی رہنی ہیں، میں وظائف پڑھ دی رہنی ہیں۔ نبی علیہ السلام فرماتے ہیں، انی جویریہ وظیفے تے تو بڑی پڑھنی ہے، لیکن ایک وظیفہ میں نہ تینوں دس دیاں، اگر او تو پڑھن لگ پائیں تیرے سارے اے وظیفے ایک پاسے تے اے کلا وظیفہ کلا ایک پاسے، ایک گھنٹے دے وظیفے ایک پاسے انہاں دا اجر و ثواب، تے اے جڑا میں تینوں وظیفہ دسن لگا اے دا اجر و ثواب کلا ہی ایک پاسے۔ ترازو دے ایک پلڑے دے اندر سارے ایک گھنٹے دی عبادت ایک پاسے تے اے وزنی کلمات کلے ایک پاسے۔ اللہ دے نبی کیڑے کلمات نے؟ فرمایا انی جویریہ 3 مرتبہ فجر دی نماز تو بعد پڑھیا کر سبحان اللہ و بحمدہ عدد خلقہ و رضا نفسہ و زنت عرشہ و مداد کلماتہ۔ آکھیا نہیں جویریہ اگر یہ کلمے تو 3 مرتبہ پڑھ لینا اس سارے وظائف تو وزنی ہو جان گے۔ کیوں؟ سبحان اللہ و بحمدہ، اے دل شروع تے بھی لفظ سبحان آیا، سبحان اللہ و بحمدہ عدد خلقہ و رضا نفسہ و زنت عرشہ و مداد کلماتہ۔ یہ 3 مرتبہ پڑھنا اللہ بے انتہا اجر و ثواب عطا کر دیندے نے۔ سبحان اللہ۔ نبی علیہ السلام نے ایک اور وظیفہ دسیا، وہ بھی لفظ سبحان تو شروع ہوندہ ہے۔ آپ فرماندے نے جدوں تسی کسی مجلس دے اندر بیٹھے ہو، وہ مجلس دے اندر 2 4 5 10 بندے جننے بھی بیٹھے ہون، آپ فرماندے نے جدوں مجلس تو اٹھو، جس وقت مجلس برخاست ہوئے تے اپنی زبان تو ایک دعا پڑھیا کرو، سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک۔
آپ فرماندے نے جو شخص مجلس دے گناہاں دا کفارہ اے دعا پڑھ کے مجلس وچوں اٹھدا ہے اوتھے بیٹھے ہیں جننے او دے گناہ ہوندے نے اللہ اس دعا دی برکت نال سارے ہی معاف فرما دیندے. کیوں معاف فرماندے نے؟ اے دے اندر بھی لفظ سبحان آیا. سبحانک اللہم ربنا وبحمدک اللہم اغفر لی. بڑے بڑے ایسے پیارے وظیفے نے جڑے نبی پاک نے دسے نے جڑے لفظ سبحان تو شروع ہوندے نے. اللہ نو پاک کہہ کے بندہ سبحان اللہ کہہ کے اللہ دی پاکیزگی بیان کر کے جڑا بندہ وظیفہ پڑھدا ہے رب نو بڑا پیارا لگدا ہے. اللہ انہوں بے انتہا اجر عطا فرما دیندے نے. اجے نہیں سمجھ آئی؟ ایک اور وظیفہ نبی مکرم علیہ السلام نے بیان فرمایا. آپ فرماندے نے جڑا بندہ اپنی زبان تو پڑھدا سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر، سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر. نبی پاک علیہ السلام فرماندے نے جڑا بندہ اے کلمات نو پڑھدا ہے اللہ او دی زندگی دے گناہاں نو انج جھاڑ دیندے نے جویں درخت دے اوتوں پتے جھڑ جاندے نے. جویں درخت تو پتے جھڑ جاندے نے موسم خزاں دے اندر، اسی طرح اس بندے دے زندگی دے گناہ جھڑ جاندے نے، صاف ہو جاندے نے. جڑا بندہ اے کلمات پڑھدا ہے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر، سبحان اللہ. تے جڑا بندہ پڑھدا رہندا ہے سبحان اللہ پڑھدا رہندا ہے او دی عظمت تے شان ہی وکھری ہے نا. دیکھو بندہ نماز پڑھدا، نماز شروع کردا ہے پڑھدا سبحانک اللہم وبحمدک وتبارک اسمک وتعالی جدک ولا الہ غیرک. ایتھے بھی لفظ سبحان آیا. رکوع وچ جاندا ہے پھر آندا سبحان ربی العظیم، ایتھے بھی لفظ سبحان آیا. بندہ سجدے دے اندر جاندا ہے پھر آندا سبحان ربی العالی، سبحان ربی العالی، اوتھے بھی لفظ سبحان آیا. سبحان اللہ پھر سلام پھیر دے تے پھر پڑھ دے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. لفظ سبحان اللہ پڑھدا رہندا ہے. کوئی چیز چنگی ویندا تے آندا سبحان اللہ، کوئی فصل ویندا تے آندا سبحان اللہ، درخت ویندا تے آندا سبحان اللہ، پانی ویندا تے آندا سبحان اللہ، کھانے رنگ پرنگے ویندا تے آندا سبحان اللہ، جمعہ پڑھدا تے آندا سبحان اللہ، درس سندا تے آندا سبحان اللہ، قرآن پڑھدا تے آندا سبحان اللہ، قرآن سندا تے آندا سبحان اللہ. اور قدم قدم تے بندہ سبحان اللہ پڑھدا رہندا ہے. عرش بری تے اللہ فرشتیاں نو کٹھیاں کر کے آندے نے او میرے فرشتیو اس بات تے گواہ بن جاؤ. بندہ زمین تے بار بار سبحان اللہ پڑھدا ہے، آندا ہے اللہ تو پاک ہے، اللہ تو پاک ہے. اے میرے فرشتیو تسی گواہ بن جاؤ میں اس بندے نو گناہاں تو بھی پاک کر دیتا. اس واسطے یہ بڑی عظمت اور شان والا یہ وظیفہ ہے. لفظ سبحان انہوں اپنی زندگیاں دا معمول بناؤ. چل دیاں پھر دیاں اٹھ دیاں بیٹھ دیاں جڑے وظائف نے لفظ سبحان تو جڑے شروع ہوندے نے انہوں نے پڑھیا کرو. اے اسلامی وظائف نے، انہاں دی وجہ تو اللہ بڑیاں برکات نال ہمکنار کر دینے. اللہ دے حضور دعا ہے اللہ سانو صحیح معنی دے اندر کتاب و سنت عمل کرن دی توفیق عطا فرمائے. جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ.